دین میری دنیا میرا رہنما حسین یعنی ہائے نکل گئی ہے ہکا تھی آئی سمجھاواں میں اکثر بزرگاں دے رلے بہانا چار پائیاں تے چٹیاں داڑیاں لے بیٹھے ہوندے بھائی جان ہک بیل بیٹھے آ دے ہوندے دی دی او دی اے بھاویں کافر دی ہوے او کافر دی دی دہیا کرن والے میں پوچھ سکدا محمد دی یہودی دے باغ وچ کلی میں بھائی دا نوکر جڑی آدیا ہی گھر نہیں رو وڈے دے او میں نو وکھری جا بنا دے دھیا لے بیٹھے ہو اچھا میرا دا نوکر بزرگاں دا نوکر جڑی آدیا ہی گھر نہیں رو چانیاں میری اندھیاں دے بلا ٹھہرو میں او میرا جو کوئی نائی مسلمانا مینو اتنا مارے ہے میں سجے ہاتھ نال تصویر مینو کھڑے کھڑے ایک بند یاد آ گیا بابا جی جی بابا جی میں نوکری دے ماں آدھی آئی میں چانیاں وہ میری آدھیاں دے بیراڈے رو بی بی آدھی میرا جب کوئی نہیں مسلمانا میں نے اتنا مارے ہیں میں سجے ہاتھ نال تصویر اکھی توانیاں واس پہیان چاچا ظہور بلکہ میرا دل تیرا رخ تھوڑا جیا
ان تبدیل کرا الیاس شاہ جی مینوں کھڑے کھڑے باندھ یاد آ گئی ماں دعا منگی اللہ ماں دی دعا نو رگ لایا بہن دا ہک نہیں 18 بھرا ہائے کرو چا یار ہائے کرو چا قرآن دی قسم ہے 18 دے 18 سونے 18 دے 18 جوان ایڈی سونی وستی پئی آئی بھراواں نال اللہ جانے کہ بعد نظر دی نظر لگ گئی کوئی ایڈی لگی ہے ترے وطن تو وسدے بھین بھرا ترجمة